سنی سید امتی مل کے جشن مناؤ. سر جی شیعہ سنی سید امتی مل کے جشن مناؤ, شیعہ سنی سید امتی مل کے جشن مناؤ, شیعہ سنی سید امتی مل کے جشن مناؤ, شیعہ سنی سید امتی مل کے جشن مناؤ. آج اللہ دے ولی خوشی دا دن نے. علی صرف سادا پیر نہیں, علی پوری کائنات دا پیر ہے. تائیں دا پیا دا شیا سنی سید امتی مل کے جشن مناؤ, شیا سنی سید امتی مل کے جشن مناؤ. اج اللہ دے ولی سر جی ان نہیں ان نہیں وسیم عباس ایک کیوں پیا دے اس واسطے پیا دا مسجد ممبر بنگلہ استان سجاؤ, مسجد ممبر بنگلہ کوٹھی دے استان سجاؤ, زمانے دا علی آد جے حیدری. سر جی ویری امپورٹنٹ شیر اور یو آپ جو چپ بیٹھے ہو آپ کی نظر کرتا ہوں. سر جی آپ تو بڑی کمال دار دے رہے ہیں, آؤ سر جی پلیز تشریف رکھا ہے. انتہائی اہم شیر پیا پڑھدا, جیڑا بندہ خوشیاں کر سر جی آپ نے پھر بھی داد نہیں دی دی ہے, ویری گڈ, میں نے دیکھا نہیں, سوری یار لڑتے کیوں ہو. جیو میرا ببر شیر تیرے نعرے تے میں شیر پڑھ دینا, حیدر حیدر آکھن والے لال کلندر بن دے پری امام تے موتیاں وال شمس تونگر. پچھلے لالے میں نے چپ لالے اچھا سر ایک براہ کو لالا دے ناراض نہ تھی وے
بھرا کو سکے بھرا کو لالا دے ولے کو ولے لالا چھوٹے کو چھوٹا لالا اج میں ایڈیو جی دعا منگسا سلطان میرے لالے سارے ہن تک کہیں نہیں منگی ساری رات جشن سنے کوئی نہ منگسی اج خانقاہ ڈوگرے امام حسین دا نوکر وسیم عباس دعا پیا منگدا ہے